بسم اللہ الرحمن الرحیم اللہم قل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائی فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیوں وحافظوں وقائدوں وناصروں ودلیلوں وائنا حتی تسکنہ ارضکا طول وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرجا قائم آل محمد بواز بلند صلوات اجازت ہے جی ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الجنۃ للمؤمنین والنار للکافرین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین برحمت مصطفیٰ صلوات ووصیہی ووزیرہی وخلیفتہی ووارث علمہی علم الاولین والآخرین بررخسار وارث صلوات الذی فی یوم الخندق افضل من عبادت سکلائن نعرہ حیدری ہر ملک دائے قانون ہوندائے دین دے جرم کڑے سزائے پر مسلمان
حسین خیمے چاہیے بدن زخمی ہاتھ زخمی رباب میں اصغر دے میں نہ تو پانی مگدا رو کے پیا دے حسین انہاں تو مگدا ہے جنہ اکبر ماریا انہاں تو مگدا ہے جنہ عباس دے بازو انہاں تو مگدا ہے جنہ یتیم دے لاج دے گھوڑے بھجائے رو کے دے رباب نول نانے نو آکھنا ہے حسین پانی مگیا ہا اے کر کے رونا لیا رو کے پیا دیا والا پاکستانی بھائی نو بولا ہر بی بی اکبر دا خون قاسم دا خون عباس دا خون دو چولے پوائے میری سین اصغر نو تیار کیتا حسین چاہیا وطن لیا حسین دا قدم خیمے دے باروں آئے زہرا دے وال کھول گئے سیدہ دے اصغرہ انہاں میرے بچڑے مارے سیدہ دے اصغرہ تیرے اکبر دے ارماں کسے نہیں پرچایا حسینو آئے کر کے روانا لے اصغرہ دے بابا تو من پرچا میں تن پرچا اصغرہ دے بابا تیرے غازی دے ودے ارماں آئے کر کے روانا لیا حسین اصغر نو لے کے میدان چاہیا ایک ظالم دے انج لگ دے حسین قرآن لئی آندے کوئی یاد ہے انج لگ دے حسین بھائن دا برکا لئی آندے وطن لیا شمر کمینہ گھوڑے تے چڑھے آئے حساس کے آدھے بھاویں قرآن تے بھاویں برکائے اندی کوئی نہیں مننی ویچ کاربل دے بھاویں لاکھ قرآن نہیں اٹھاوے حساس کے آدھے اندی ماں ولی آئی ہاتھ رکھ پاسے تے وے اٹھدا باندھا حساس کے آدھے ان خطرہ بھائن دی چادر دا لہ گیا سے ابا سبھرائے شراب لگدا ہے تے حساس کے آدھے آسان لٹنی ہے چادر آئے کر کے نو کرم بابا آئے کرنا لیا حساس کے آدھائے آسان لٹنی یہ چادر زینب دی ہائے جیڑی رہ گئی ہے آئے کر کے رونا لیا حسین دے ظالمہ میرا اصغر تسائے آئے کرنا لیا ظالمہ دے اصغر منگے تاسی دینیا رو کے آدھے وے بابا ماں دے زخمی پاسے دا واسطے زمین تے لٹا آپ اکبر دی لاج تے بے جا میں پانی انج مگدا جی میں دادی دربار حق مگیا آئے کرنا لے اصغر رو کے آدھے ظالمہ پانی دے میں تسایا وطن لیا تلواراں ڈھے پئیاں نیزے ڈھے پئے عمر ابن سعد ہرمل دے کولا کیا دے کئی تیرہی تچا سادی جنگ پہ ہر دیئے وطن لیا جی علیان ولی اللہ پر لیا مر جویا بھول کے شراب نہ پیویا اس شراب پی کے او تیر جایا جیڑا بھج دیا گھوڑیا نو مرندہ ماں دی تیر تے نظر پئیے وال کھول کے آدھیے جنگ ہوں دیئے نال جوانا دے معصوم تے ذرا نوکران لاکھ وری اکھاں وال کھول کے آدھیے جنگ ہوں دیئے نال جوانا دے معصوم تے ذرا 15 قدماں دے فاصلے تے گوڈی لئی اس کمینے تیر زیج پایا ہے چھک ماری ہے تیر زمین تے ڈٹھا ہے عمرہ دے تیر کیوں ڈٹھا
मारिए इस सोचिया है तीर असगर नु नहीं शबीर नु मारा जग